بسم الله الرحمن الرحيم اشرح لي صدري ويسر لي من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا أنت العليم الحكيم الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا وحده بوحدة بأحدية الذات والصفات صفاته العليا على الإطلاق وحده لا شريك له في الخلق والأمر ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده لا أمة بعد أمته ولا شريعة بعد شريعته ولا نبوة بعد ختم النبوة ونشهد أن محمدًا عبد الله ونبيه ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون ولو أنهم صبروا حتى تخرج إليهم لكان خيرا لهم والله غفور
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سورہ حجرات دی دو آیت کریمہ تلاوت کی دیا گئی ہیں۔ قرآن مجید فرقان حمید ہے۔ اسلوب دعوت موعظت اور نصیحت کا بڑا خوبصورت انداز ہے۔ اکثر قرآن مجید دعوت دی طرز ہی ہے کہ قرآن مجید اللہ تبارک و تعالی ڈراوا ذکر کریں دے، کدے وہ ڈراوا دنیا دے عذاب دا ہوندا، کدے آخرت دے عذاب دا ہوندا۔ علماء دی اصطلاح وچ اس نوں تخویف دنوی اور تخویف اخروی آکھیا ویندا۔ اس تخویف دے اندر پروردگار عالم کفار دا ذکر کرے سن، منافقین دا ذکر کرے سن، مشرکین دا ذکر کرے سن، اور اس دے نال قرآن مجید انہاں دا انجام ذکر کرے سی۔ اے کم کرن آلیاں دا انجام کے ہونا۔ اس دے بیان دے متصل قرآن بشارت ذکر کرتے سی، اہل ایمان دا تذکرہ، مؤمنین دا تذکرہ، موحدین دا تذکرہ،
ایمان نال اعمال صالحہ کرن آلیاں دا تذکرہ، اے تذکرہ کر کے وت قرآن انہاں دا انجام بیان کرے سی، انہاں کے مل سی۔ اے قرآن اچ پورے چ تساں پڑھو، اللہ سن سارے نوں توفیق عطا فرمائے۔ اے طرز قرآن دا مثلا یہ سورت حجرات دیاں پہلیاں آیتاں ویکھو، پروردگار عالم نے انہاں ایمان آلیاں دا تذکرہ کیتا جیڑے ایمان آلے میرے نبی دی ذات دا بھی ادب کریں دن، میرے نبی دی بات دا بھی ادب کریں دن، میرے نبی دے نام دا بھی ادب کریں دن۔ اور اس حد تک اہل ایمان اپنے پیغمبر دے نام دا بھی ادب کریں دن۔ ایک بادشاہ ہے، بادشاہ میں انہاں بادشاہاں دی گل کر رہا ہوں۔ اس کا ایک ملازم آئی، نوکر آئی، غلام آئی، اس کا نام آئی محمد۔ وہ جس وقت بھی بادشاہ اس اپنے نوکر نو بلاوے، وہ آدائی محمد تعال، اس نو نہ لے کے بلاندا ہی بہورا۔ ایک دن اس بادشاہ نے اپنے نوکر نو بلایا اور اس کا نام لے کے نہیں بلکہ اس نے آدھا عبداللہ تعال۔ بلو نوکر آیا، اس جڑا کم آکھا اس کیتا۔ اس تو بعد وہ بادشاہ کول گیا، آکھدا جی میرا ایک سوال ہے، کر سکدا ہوں؟ اس آخیا میں تواڈے کول بڑا عرصہ ہو گیا نوکری کریندیاں، غلامی کریندیاں، جس دن دا میں آیا تا تساں میں جدوں بھی بلایا تا تساں میں نہ لے کے بلایا، لیکن اج تساں میں نہ لے کے نہیں بلایا، تساں آخیا عبداللہ تعال۔ اس دی میں وجہ دسو، میں کوئی قصور کیتا، کوئی مسئلہ بن گیا، تہاڈی کوئی ناراضگی ہے؟ بادشاہ آکھن لگا کوئی قصور نہیں، کوئی ناراضگی نہیں، کوئی غصہ نہیں۔ وجہ یہ وے، میں عرض کرنا چاہتا کہ مسلمان اپنے پیغمبر دے نام دا بھی اتنا ادب کرے۔ ساکھیا وجہ ہی وے، اتنے عرصے وچ سال گزر گئے کئی، میں تین جس ویلے بلایا ہائی میں تیرا نام گھن کے بلیندا ہوں، اج میں تین نام لے کے نہیں بلایا۔ وجہ اس دیوے کہ میں جدو بھی بلایا تو میں با وضو ہوندا ہوں، اج میرا وضو کوئی نہیں آیا۔ میرے ایمانی غیرت نے گوارا نہیں کیتا کہ میں اپنے نبی دا نام، اگرچہ کہ میرے نوکر دا نام ہے لیکن ہے تو میرے نبی دا نام، میں اپنے نبی دا نام بے وضو لیونا بے ادب ہی سمجھے۔ جڑے لوگ ادب کریں دن ذات محمد دا، بات محمد دا، نام محمد دا صلی اللہ علیہ وسلم،
جلال نے فرمایا اے وہ لوگ کہ الزمہم کلمۃ التقوی امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرہ واجر عظیم. یہو جہاں لوگاں تے میں 3 قسم دے انعام کریندا. ایک تو یہ کہ میں انہاں دا دل تقوی واسطے خاص کر دیندا. انہاں دے دل وچ تقوی ہی تقوی ہوندا. دوسرا انعام اے کریندا لہم مغفرہ، میں انہاں دی بخشش کر دیندا. تیسرا انعام اے کریندا کہ اجر عظیم، اور اجر عظیم اے جنت. اے 3 انعام میں انہاں تے کریندا. ہن انہاں با ادب لوگاں دا تذکرہ کیتا، اگلی آیت وچ بے ادب لوگاں دا تذکرہ کیتا. چلو بے ادب نہ سمجھے تو گستاخان رسول دا تذکرہ کیتا. اور پھر اللہ تبارک و تعالی نے دوسری آیات وچ انہاں دے انجام دا بھی ذکر کیتا. انہاں دا انجام کے ہونا. ان الذین یؤذون رسول اللہ یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ اعد لہم عذابا مہینا. فرمائے وہ لوگ جڑے لوگ اللہ نو ایذا دین دن اور اللہ دے رسول نو ایذا دین دن. اللہ نو ایذا دیون دا مطلب ایوے کہ اللہ دی عبادات او اللہ دی مخلوق نو شریک کریں دن. اے شرک کرنا اللہ نو کے دیونا. ذرا بولو اللہ نو کے دیونی ایذا دیونی ہے. اور اللہ دے رسول نو ایذا دیونا آپ دی بے ادبی کرنی، گستاخی کرنی. آپ دی گل دا انکار کر دے. یہ اللہ دے نبی نو کے لے صاحب تکلیف دیونی. تو اللہ پاک فرمائندے جی میں انہاں واسطے انعام کرے ون، انہاں واسطے اللہ تعالی فرمائندے انہاں واسطے دنیا وچ بھی لعنت، لعنہم اللہ فی الدنیا والآخرہ. دنیا وچ بھی اے ملعون اور آخرت وچ بھی کل ملعون. اعد لہم عذابا مہینا. فرمایا انہاں واسطے ذلیل کر دے والا عذاب تیار کیتا گیا. ایک قرآن دا طرز ہے. ایک اور مثال ہے قرآن وچ سورت کہف کے آخری رکوع وچ اللہ پاک فرمائندے افحسب الذین کفروا ان یتخذوا عبادی من دونی اولیاء انا اعتدنا جہنم للکافرین نزلا قل هل ننبئکم بالاخسرین اعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا
وَهُمْ يَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا ذلك جزاؤهم بأنهم كفروا بآياتنا. رب ذوالجلال اے تذکرہ پہ کریں دن او لوگ جڑے اللہ تو سوا کسے اور نو اپنی ضرورت واسطے پکاراں کریں دن غائبانہ، جڑے غیر اللہ دے دروازیاں تے ونج کے نظراں تے منتا منوتیاں تے چڑھاوے چڑھیں دن. اللہ پاک انہاں دا انجام ذکر کیتا ہے، انہاں دے اعمال برباد، دن قیامت دے کوئی وزن نہیں ہونا. بول فرمایا انہاں دا ٹھکانہ مأواہم جہنم، انہاں دا ٹھکانہ جہنم بناونا ہے. اے تخویف پیا ذکر کریں دا قرآن. اگو فرمائندا ہے ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنہا حولا. انہاں دے مد مقابل تخویف تو بعد بشارت پیا ذکر کریں دا او لوگ جڑے مومن تے موحد من بد نال اعمال صالحہ کرن آلن، نیکی دے کم کرن آلن. فرمایا اے او لوگن کانت لہم جنات الفردوس نزلا، انہاں واسطے اللہ تعالی نے مہمانی دے طور تے جنات الفردوس نو بنایا ہے. فرمایا خالدین فیہا، ہمیشہ اس سے دے اندر راسن، لا یبغون عنہا حولا. اے بندے اپنی جگہ بدلن دی کوشش نہ کرے سن، کوئی طلب نہ اسی بس ساڈی جگہ بدل دتی ونجے. اے قرآن دا طرز اسلوب مسلمانوں، اتھے بھی سورت حجرات وچ بھی اللہ نے ایا طرز اسلوب رکھا ہے. فرمایا اتے ذکر کیتا انہاں لوگاں دا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم. اے انعامات بھی ذکر کیتے، انہاں دا انجام بھی ذکر کیتا. پتہ اگلی ایت وچ اللہ دے پیغمبر نو ایذا دیون والے، بے ادبی کرن والے، گستاخیاں کرن والے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرامین نو سر فرموش کرن والے، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی شریعت نو کنڈ دیون والے، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے دین تو انحراف کرن والے. فرمایا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون. او لوگ جڑے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے گھر دے باہروں کھلوتے، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے حجرہ مقدسہ دے اندر قیلولہ فرما رہے ہیں، دن دا آرام پہ فرمائیں دن. اے جڑے پار آ کے کھلوتے او بنو تمیم دا وفد آیا ہے، تقریباً 70 یا 80 بندے آئے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نال ملاقات کرن واسطے آئے ہیں. تے او پار کھلو کے آدن یا محمد اخرج علینا، یا محمد اخرج علینا، اے حضرت محمد صلی اللہ علیہ وسلم باہر نکل کے ساڈی گل سنو. اللہ دے پیغمبر اندر آرام پہ فرمائیں دن، رب ذوالجلال فرمائیں دن اے بارو میرے پیغمبر دی اس طرح بے ادبی کرن والے لوگ اکثرهم لا یعقلون، اکثریت انہاں دی سمجھ نہیں رکھیندی، عقل نہیں رکھیندے. عقل تا ہو گیا. فرمایا ولو انہم صبروا
کاش کہ اے بندے بے شک صبر کیتی رکھے نا دروازے دے قریب کھلوتے روانا ہاں جی اللہ دے پیغمبر تخرج الیہم آپ گھروں نکل کے آمنا اللہ پاک فرمائیں لکان خیر اللہم انہاں دی آواز نہ دے منا آپ خود گھروں نکل کے تشریف لے آمنا انہاں واسطے بڑی بہتری دی گل لئی لیکن انہاں اللہ دے پیغمبر نو ایذا دتی ہے تکلیف دیونی شروع کر دتی ہے آپ دی بے ادبی پہ کریندے نے رب ذوالجلال فرمائندے اے او جے لوگاں واسطے دنیا وچ بھی لعنت ہے آخرت وچ بھی لعنت ہے انہاں واسطے ذلت دا عذاب تیار کیتا ہویا اور یقین کر کے نو جس بندے بھی دنیا دی زندگی دے اندر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بے ادبی کیتی ہے اللہ نے دنیا وچ بھی اس نو ذلیل تے رسوا کیتا ہے آپ دا چاچا ہے سکا چچا ہے ابو لہب سکا چاچا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اس دا پتر اس نو اتبا بھی آکھ دن اتیبا بھی آکھ دن دومیں ناز کتاباں چ لکھے ہوں دن کدیں سفر تے جان لگے تے اے ابو لہب دا پتر آدھا ہے سفر تے بنجن تو پہلے کھلو وہ ذرا میں ویندا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول تے بن کے میں انہاں نال گل کر کے آندا بد سفر تے ویساں او گیا آپ صلی اللہ علیہ وسلم دے کول ہن چاچے دا پتر ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول بن کے آدا سن محمد صلی اللہ علیہ وسلم میں تین بھی نہ منیندا تے تیرے رب نو بھی نہ منیندا اللہ یعوذ باللہ اللہ یعوذ باللہ بلکہ تفاسیر چ لکھیا ہویا وعدہ میں بن کے حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو تے انہاں دے رب نو گالاں کڈ کے آندا اے گلاں من کے اس نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے کیتیاں آپ نو بڑا دکھ ہویا بڑی تکلیف ہوئی اور آپ نے پھر اللہ دے دربار درخواست دائر کر دیتی آپ نے فرمایا میرے پالن ہارا اس جڑیاں گلاں کیتیاں انہاں دے بدلے وچ اپنے کتیاں وچوں کوئی کتا اس تے مسلط کر دے اے گھروں ہن سفر تے نکلے اس دا پیو بھی نال ہے اس آ کے اپنے والد ابو لہب نو دسے میں ہنج آکھیا تے حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے جواب وچ آکھیا او آکھدا ہے پترا تو گل تا کر آیا پر اس پیغمبر جڑی تیرے واسطے بد دعا کیتی ہے میں نے یقین تو ہن بچ نہ سکدا سفر تے جاندے پین شام دی طرف سفر ہوندا پیا ایک علاقہ آمدہ اتھے ایک یہود ایک عیسائی پادری دا عبادت خانہ ہے معبد خانہ ہے وہ اتھے عبادت کریں دا رات ہو گئی ہے اس قافلے نے اتھے پڑاؤ سٹیا ہے ان اگا پچھا بنجن جو گے کوئی نہیں چلو اتھیں آرام کر گھیندیاں اتھیں رات گزار دیاں تے صبح سفر کر لیساں اس پادری عالم انہاں کو لو پوچھیا اتھے کنجے تسی سین پیو اتھے کنجے رات پہ گزار دیو اے جا علاقہ ہے جی میں بکریاں دے ریوڑ ہوندن اس علاقے میں تب بگھاڑ تے شیران دے ریوڑ ہوندن تو سانہ ہو بچ سکدے کدیں اگا ٹور بنجو انہاں کیا ان اگا پچھا منجن دا رستہ کوئی نہیں ہاں میرے مسلمان بھائیوں اس ابو لہب آکھیا سارے انو صدقے کافلے لنو آدھا ہے یارا انج کرو اس میرے پتر
پتر نے ہے گلاں من کے اللہ دے نبی نال کیتیاں نے تے اس گستاخی تے بے ادبی کیتی ہے، میں ڈر تے خطرہ لگدا پیا ہے کدی میرے پتر نو کوئی بھیڑیا تے کوئی شیر آ کے چیتا کھا نہ ونجے۔ ان کرو سارے اپنا سامان تجارت دا ایک جگہ تے جمع کرو تے جتھے سامان جمع ہو ونجے او جگہ اچھی ہو ویسی سارے رل کے انج کرو میرے پتر نو اتی جگہ تے سوا دیو تے سارے قرب و جوار وچ بھی سائیں منجو تاں جے کوئی چیز آ کے اس تے حملہ نہ کر دے وے۔ انہاں کیا ٹھیک ہے سردار صاحب انجان کریندیاں انہاں سامان جمع کیتا اچھی ڈھیری لا دتی ٹیلا بنا دیتا وہ اتے بن کے سہیں گیا لوگ باہروں سہ گئے کچھ 6-7 بندے چوکیداری تے کھلو رہے بھائی قافلے دی حفاظت واسطے راتی سکورٹی گارڈ کھلوتے ہوئے نے وہ چوکیداری پہ کریں دن ایک شیر آیا جنگل دا درندہ آیا وہ بندیاں دے منہ سنگن لگ پیا ایک دا منہ سنگیا دوئے دا سنگیا تریے دا سنگیا اس منہ سنگدا سنگدا پچھا ہٹ گیا بن کے پیچھے بہ رہا ہے وقت جرا تا تھوڑی دیر بیٹھن تو بعد وہ وقت اگا آیا اس چھلانگ لگائی تے اس ٹیلے دے اتے پہنچ گیا بن کے اس دا منہ بھی سنگیا وقت سنگن تو بعد اس نو چیر تے پھاڑ دیتا لعنہم اللہ فی الدنیا والآخرہ جڑا بے ادبی کرے سی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی وہ بندہ کدے دنیا وچ اللہ دی لعنت تو نہیں بچ سکدا وہ ملعون راسی دنیا دے اندر والآخرہ آخرت دے اندر بھی ملعون ہو سی بت ذلت علی عذاب اس واسطے پروردگار عالم نے تیار کیتا ہے خود اس عتیبہ یا عتبہ دا والد سکا چاچا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اے بھی بہت بڑا گستاخ ہے میرے نبی دا نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے جدو ابتدا دے اندر وحی دا نزول ہویا ہے تقریباً 3 سال تک خفیہ تبلیغ ہوندی رہی کتنے سال 3 سال خفیہ تبلیغ ہوندی رہی ہے وہ فترت وحی دا زمانہ آئی ول اللہ دا حکم آیا وانذر عشیرتک الاقربین اپنے قریبی رشتہ داراں سدو میرے پیغمبر تے انہاں نال گل کرو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنے طور تے ان کیتا اپنے گھر اپنی برادری دے تقریباً 30-40 بندیاں دی دعوت کیتی خورد و نوش دا انتظام کیتا انہاں سارے نو سدا کھانا کھوایا وہ کھانا کھا چکے تا ابو لہب اٹھڑ کے آدا جیڑی گل بدریا تو پیا کریندا جس کم تے تو لگا پیا اے جڑی دعوت تو پیا دیندا ہے لا الہ الا اللہ اے دعوت چھوڑ دے اگر اے دعوت تو شروع کیتی رکھی ساری برادری تیری مخالف ہوے سی عرب دے قبائل تیرے مخالف ہوے سن اپنی قوم تیری مخالف ہوے سی بس اساں تیرے نال جے رلیاں تے باقی قبیلے ساڈے مخالف ہوے سن بس اساں ساریاں قبیلیاں دا مقابلہ نہ کر سکدے اس قسم دی گفتگو کیتی وہ سارے بندے کھانا کھا کے اٹھڑ کے لگے گئے بات نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بات دوئے تریے دھاڑے بات انہاں دی دعوت چکی تھی بات آپ صلی اللہ علیہ وسلم نے انہاں نے ایک چیز سمجھائی گل کہ میں اللہ دا نبی ہاں میں تواڈے کول ایک چیز لے کے آیا وہ جڑا دین لے کے میں وہ تواڈی خیر خائی دا دین لے کے آیا وہ بھلائی تے خیر لے کے آیا میں جڑی دعوت پہ دیندا اس دعوت نو قبول کر کے نو جنت دے مستحق بن ویسو میں تواڈے کول دنیا دی فلاح گن کے آیا دنیا دی تے آخرت دی کامیابی والی چیز گن کے آیا اللہ دی توحید دا مسئلہ سمجھایا اپنی رسالت تے نبوت دا مسئلہ سمجھایا بات انہاں خیر خائی دیاں گلاں دسیاں وہ ٹر گئے بات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فاران تے کھڑے ہو گئے آپ نے چادر ہلائیے مکے دے لوگ سمجھے ہاں جی کوئی اہم گل کرنا چاہتے نے آپ صلی اللہ علیہ وسلم مکے والے جمع ہو
ہون لگ پے قبائل دے سردار بھی آ گئے جڑا خود نہیں بن سکدا اپنا نمائندہ بھیج دیتا بنجو گل سن کے آؤ حضرت محمد صلی اللہ علیہ وسلم کے آکھنا چاہتے ہیں آپ صلی اللہ علیہ وسلم نے دیکھا وہ جمع ہو گئے آپ نے دے سامنے ایک گل رکھی ہے اگر اس پہاڑ دے اس طرف میں آکھاں ایک لشکر آندا پیا ہے وہ تہاڈے تے حملہ کر دے سی تو ختم کر دے سی نیست و نابود کر دے سی ان کے خیال نے انہاں آکھیا جی بالکل اسی من گنساں کیوں کئی باری تجربہ کیتا ہے پر تہاڈی زبان چو کدے بھی جھوٹ نہیں سنیا آپ جدو بھی بولے بولو میرا نبی سچ بولیندا ہے جدو بھی بولیندا ہے تا سچ بولیندا ہے جدو بھی بولیندا ہے کافر بھی منیندا ہے کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کے بولیندے اج کلمہ پڑھنا لا دے سچ بولو تا کاروبار نہیں چلدا آدھا کن سچی گل کرائے آخدا سچ بولو تا بھرا راضی نہیں تھیندے سچ بولو تا برادری چ بندے دی بکت ختم ہو ویندی ساری برادری مخالفت کریندی ہے سچ چا آکھو تا بھامڑ بلدا ہے اگ بل ویندی ہے اگلے نو اگ لگ ویندی ہے سچ کیوں پیادا ہے جی بغیر جھوٹ دے کم نہیں چلدا بغیر جھوٹ دے کاروبار نہیں چلدا بغیر جھوٹ دے گزارا نہیں تھیندا بغیر جھوٹ دے بندہ برادری چ رہ نہیں سکدا اج سچی گل کرو تا سارے مخالفت کریندے نے لیکن میرے بھائیو میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے اگ دے بھامڑ بلے کھلوتے ہو من دشمنیاں دے سمندر کیوں نہ ابل دے پے ہو من دشمن ٹاں ٹاں کیوں نہ پیا کریندا ہوئے جان جوکھاں وچ کیوں نہ پئی ہوئی ہوئے جان تے بنی کیوں نہ پئی ہوئے سامنے تلواراں کیوں نہ چمکدیاں پیاں ہو من نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی زبان مقدس چو کدے بھی جھوٹ نہیں نکلیا جربنا لک مرارا ما رأینا فیک الا صدقا بمواری تجربہ کیتا ہے محمد صلی اللہ علیہ وسلم پر تہاڈی زبان تے سچ ہی رہے جھوٹ نبی اکرم اسڈا بھی ایمان اللہ نبی سچ بولیا سارے دا میں ہن اگلی گل کرن لگا اللہ کرے کہ تسی تے میں اس تے پورے بھی اتر وجا آمین تا آپ کو چاہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم معراج تے گئے نے اللہ پاک نے عالم مثال دیاں کئی چیزاں وکھائیاں عالم مثال کئی چیزاں وکھائیاں کدیں ویکھیا بندے انہاں دی زبان کینچی نال کپی جا رہی ہے جبریل امین کو لو پوچھا ان لوگ کورن فرمایا جی تواڈی امت دے علماء ون اللہ سن انہاں کو لو بچائے آکھ دے ہورن کرین دے ہورن یا کدیں مقتدی ڈاڈے ہومن تول گل چھپا ویندن حق دی گل انہاں دی زباناں کے کرو اگاں ٹرے نے ایک جگہ تے بندے انہاں دے پیٹ انجن جنجے گھر ہوندن وڈے وڈے پیٹ آپ صلی اللہ علیہ وسلم نے پوچھا جبریل ان کورن فرمایا ان سود کھاون والے
کیڑے کیڑے اچا آکھو اے سود کھامن والے روایت وچ آیا انہاں دے پیٹاں دے اندر سپ ہو سن تے باہروں دسدے پئے ہو سن. اس سے روایت وچ آیا معراج دی روایت وچ آیا نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمیندے گزرے پیندیاں ایک نہر اس دا پانی انجے جنجے خون ہوندا کہ ہوندا خون ورگا رنگت والا پانی ہے. اس وچ بندے ون او بندے اندروں نکلن دی کوشش کریں دن کنارے اتے آندن باہر ایک بندہ اٹھا اس دے کول پتھرن او پتھر وگیندا اس دے منہ وچ ویندا تے وت پچھاں ٹر ویندا ہے وت اگاں آندا ہے وت کنارے تے لگن لگنا او وت پتھر مریندا اس دے منہ وچ ٹر ویندا. جبریل امین کولو پوچھا ان کیڑے لوگن اکھے اے تواڈی امت دے سود کھاون والے لوگن. کیڑے کیڑے او سود چاہے میں ذاتی ضرورت واسطے گھننا سود چاہے میں گڈی واسطے گھننا سود چاہے میں مکان واسطے گھننا سود چاہے میں کہوری کم واسطے گھننا. میرے بھائیو رب ذوالجلال فرمیندن رب ذوالجلال فرمیندن اپنی لاریب کتاب وچ ارشاد فرمیندن سورۃ بقرہ وچ ارشاد فرمیندن فرمایا الذین یاکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس. اللہ پاک فرمیندن او لوگ جڑے سود کھاندن او لوگ جڑے سود کھاندن اے یاکلون بمانے یاخذون مانا اصل ہے یاخذون جڑے سود کھاندے تے جڑے سود لیندن یاخذون انہاں لوگاں دی حالت کے ہونی ہے. اللہ پاک فرمیندن اے قبراں چوں اٹھ سن اے حال ہو سی انہاں دا جویں کسے نو شیطان مس کر ونجے پاگل ہو ونجے اپنے پیراں تے کھلو نہ سکدا ہووے کدے ہدے ڈھاندا ہووے کدے ہدے ڈھاندا ہووے کدے ہدے تے کدے ہدے ڈولے کھاندا کھاندا اس حال چٹھو اٹھ سی. اللہ پاکا اے حالت انہاں بندیاں دی کیوں بن سی فرمایا ذالک بانہم قالوا انما البیع مثل الربا. اللہ پاک فرمیندن اے حالت کیوں بن سی بے انہم اے بسبب انہم اس دا سبب کیوے کیڑی وجہ تو کر کے نہ دی اے حالت بنی کھلوتی ہے. فرمائے اے حالت اس واسطے بنی ہے کہ اے دنیا میں کیا دے ہے انما البیع مثل الربا. او دیکھو جی تسا باقی بھی تجارت کریں دے ہو نا خرید و فروخت کریں دے ہو تے خرید و فروخت نفع ہوندا کہ نہیں کہ شدے مارے پین تبدیلی دے بلین دے نفع ہوندا کہ نہیں اکھے جنہیں تجارت ہوندی ہے خرید و فروخت ہوندی ہے ان ذالک بانہم قالوا انما البیع مثل الربا خرید و فروخت بھی انجے وے جنجے سود ہے. اللہ پاک فرمیندن اے بدبختو انجننے احل اللہ البیع وحرم الربا. اللہ پاک نے احل اللہ البیع رب ذوالجلال نے خرید و فروخت نو تجارت نو حلال کیتا ہے وحرم الربا اللہ نے سود نو اچا کھو سود بینک چو گھنو سود ہن کمپنی والوں کو گھنو مکانہ واسطے گھنو
مکانہ واسطے جائز ہو سی یہ ہوں دو بندے آتے پہن باقی پیدل کے کراں وقت کوٹھے تا پامنے سے ہوئی جی وقت ساڑی بھی تا مجبوری اے مثال بھی قرآن بڑی خوبصورت دیتی ہے اس کا پچھے پڑھو اگے پڑھو بڑے خوبصورت پیرائے وچ قرآن ذکر کیتا اللہ نے فرمایا او بے شرع حلال ہے تے سود حرام ہے کن ہدو نپو تامی کن نپنا تے کن ہدو نپو تامبی ہکا کہ کوئی وکھرا وکھرا نپا تا کن نہیں ہے بس نا مسلمانوں اللہ پاک آدھا ہی شے حرام ہے میں تے تسی جے کر آکھاں چاہ او جی وط کے جی وط اے نفع ہی ہے نا جی ان بھی گھینین تے ان بھی گھینین تے وط جیا نفع او ہویا تے جیا نفع ای ہویا وط گویا کہ دنیا لفظہ میں ای گل دا دعویٰ پیا کریں دا اللہ تا اسنو حلا حرام کیتا پر میں انج کر کے اسنو کے کردہ پیا حلال پیا کریں دا اے گل ہن اگلی قرآن دی سن کے بھیڑ بندہ کہیں گل سکتا نہیں کیوں جی بھیڑ تو نہیں سکتا نا بھیڑ نہیں سکتا بندہ کہنا نہ بندہ تلوار چاہ سکتا یہ کم ہوندہ ریاست دا یہ کم ریاست کریں دی یہ بندے کسی نو حق کوئی نہیں نہ کسی ملا نو تو نہ کسی پیر نو نہ کسی بڑے نو نہ چھوٹے نو کسی نو کوئی حق نہیں اے حق کے ریاست دا قانون حکومت دا ہوندا اے عمل درآمد انہاں کرامنا ہوندا انہاں غریباں دا کام ہوندا دسنا پروردگار عالم دی گل سنو رب ذوالجلال فرمیندے احل اللہ البیع وحرم الربا فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون رب ذوالجلال ارشاد فرمائیں جس بندے کو نصیحت آ گئی رب دی طرفوں تے فانتہا او رک گیا سودی کم کرم تو رک گیا فرمایا فلہو ما سلفا جو گزر گیا اتا گیا گزر گیا وامرہ الاللہ انہا دا معاملہ اللہ دے سپرد ہو گیا فرمایا ومن عادا جڑا بندہ وطئیہ کم کرے اللہ پاک فرمائیں دن اولئک اصحاب النار اے لوگ جہنمی نے اگلا قرآن آدھا ہے ہم فیہا خالدون مسلمانوں اسات مومنین بھی اسات مومنین گناہگار موحد بھی ہاں جی دوئے طبقے وچ ویسن اللہ سن پہلے باری جنتا چ بھیج دے وے بغیر حساب دے معاملہ کر دے وے لیکن کچھ اسات مومنین اس پاسے ویسن میل کچیل ججراتا گناہ مندی دھومن واسطے اللہ ادے مجھے سی کدے ذلیل کرن واسطے نہ مجھے سی ہاں جی وقتی گئے دے وقت آوے سن ہاں دے انہ دے بارے اللہ کے فرمیدہ من عادا فاولائک اصحاب النار ہم فیہا خالدون
خالدون اے اس جہنم دی اگ وچ ہمیشہ ہمیشہ واسطے رہسن، حالانکہ گناہ دی سزا ہمیشہ دی جہنم کوئی نہیں۔ مومن کو لو گناہ ہویا ہے او ویسی میل کچیل دور ہو گئی بل جنت وچ آوے سی، پر انہاں دی نتیجے چ اللہ کے فرمائیں اے ہمیشہ ہمیشہ جہنم وچ راسن، اس سے اگ وچ راسن۔ کیوں؟ اس واسطے کہ انہاں نے اللہ دی حرام کردہ نو حلال آکھیا، اللہ دی حرام کردن کے آکھیا حلال آکھیا۔ اللہ پاک فرمائے تساں دیو بیت سود ہکو جئی شے وے جویں پے شرع ہوندی ہے، خرید و فروخت ہوندی ہے، اندے بھی سود دا معاملہ ہے۔ رب ذوالجلال فرمائے کوئی نہ یمحق اللہ الربا ویربی الصدقات، اللہ تعالی سود نو مٹیندا ہے۔ اللہ سود نو کون پیادا؟ اللہ دا قرآن آدھا یمحق اللہ الربا ویربی الصدقات، اللہ سود نو مٹیندا ہے، صدقیاں نو ودھیندا ہے، انہاں چ نیریاں برکتاں پا دیندا ہے۔ میرے بھائیو عرض میں کرنا چاہندا ہوں ایک ایسی لعنت نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے او جڑے فتن دا ذکر کیتا ہے، فتنیاں دا دور آسی، اس دور دے بارے بہت سارے فتنیاں دی انہاں علامتاں آپ صلی اللہ علیہ وسلم نے ذکر فرمائیاں۔ ایک علامت انہاں وچوں ای بھی آئی کہ اولاد والدین دی نافرمان ہووے سی، اے قرب قیامت دے قریب ہو سی۔ ہاں جی، عورتاں دی کثرت ہووے سی، بے حیائی تے فحاشی عام ہو ویسی، اریانی عام ہو ویسی، جھوٹ عام ہو ویسی، بارشاں کدیں میرے بھراوو میرے بزرگوں بڑے ادب نال عرض کریندا، کدیں بکھرے تے اج کے سوچاں تا صحیح تسی تے میں یار قرب و جوار وچ بدل وسدا ہے، ساڈے کول بھی آندا تا ہے کہ نہیں، ٹر ویندا کہ نہیں، کدے سوچاں تا صحیح۔ او میں کسی شہر دا نہیں، اے پورا علاقہ دیکھ لو، کدے وکھری دے بیٹھ کے سوچاں تا صحیح، بس کے پے کریں دیا جس تو رب ناراض ہویا کھلوتا، اللہ دی ناراضگی ہے۔ اور اس وچ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرب قیامت دے قریب سود عام ہوئے سی، ایک قیامت دی نشانی ہے۔ آج تسی بے گنو کوئی بچہ کھلوتا اللہ ماشاءاللہ، اللہ بچا گئے، آخو آمین، اللہ بچائے سانے حرام کو لو۔ ایک شدہ شرابیہ لگ گیا مسیتی، ایا کور شراب پیتی ہوئی، شراب تو حلال ہے نا، وہ شراب پی کے مسیت لگ گیا، مولی اور ڈنڈا چاہ کے تا شراب پیتی تین حیا نہیں آندی، خدا دے گھر وچ وہ حرام خور اللہ دے گھر وچ مسیت چاہ بڑیا۔ مولی صاحب اور جناب ڈنڈ کے ڈان ضرب یضرب لٹریشن شروع کر دیتی، مرین دن لات ہدو تے جڑے مقتدی ون او بھی مرین دن فلانیاں ڈھمکانیاں، تیرے غیرت کوئی نہیں، شراب پی کے مسیتی آ بڑا۔ او جس لے نشہ لتھا نہ تے ہوش آئے اس نالو تو ضرب یضرب بھی ہوئی اس نا، چنگی مار کھاتی، ہوش تے ٹکانے آیا نا، اٹھڑا، اس آقا مولی صاحب واقع میں گناہ دا کم کیتا، میں گناہ کیتا، ایک حرام کم کر کے میں خدا دے گھر چ آ گیا۔ مولوی جی تہن بھی کاوڑ چڑھی، مقتدیاں نو بھی کاوڑ چڑھ گئی۔ اس آخیا واقعہ میں بڑی غلطی کیتی ہے، حرام کام کر کے میں مسیتی نہیں آمنا چاہیے ہے۔ اس آخیا مولوی جی میں تو تسی ڈنڈے پہ مرین دے ہو تے مسیتیوں کڈھین دے ہو، اے جڑا تاجر کھلوتا ہے سود دا کم کریندا
تو سمجھو گل میری، اے تاجر کھلوتا سود دا کم کریندا، کیا شراب حرام ہے سود حلال ہے؟ میں کڈھیندا اس نو بھی مسیتیو کٹ، مولوی صاحب اور دہک رنگ ونجے تے ایک آوے، یہ تو ساری مسیتی دا صدر ہے، یہ تو مسیتی چندے دیندا، میں اس نو کنجے کڈا؟ اس آکھیا ایسا چھوڑ، اگا ہویا اگے کھلوتا ہے ڈاکٹر، اس آکھیا ڈاکٹر کوئی وچ ایٹھا تا ناراض نہ تھے وائے، ڈاکٹر جی تساں مریض آندا تے ناجائز ٹیسٹ دے کتنے پیسے لیندے ہو؟ وہ تھلے تکن لگ پیا، آکھیا مولوی جی انہاں کو بھی پوچھو، انہاں دی کمائی بھی حلال دی ہے۔ ادا ٹریا ایک باوردی بندہ کھلوتا انسپیکٹر ہے، آدھا تسی رشوت تک کوئی نہ گھیندے، اس آخیا مولوی جی مین کڈھین دیو اس نو بھی تو کڈو، میں ہوں کتنے کچھ گن کے تمہیں دساں اس کتنے کچھ گن کے دسے، اس آخیا میں مسیتی دے قابل کوئی نہ، ای تا مسیتی دے امام بنن دے قابل ہو سن۔ میرے بھائیوں میں تنزن نہیں آکھ رہا، خدا دی قسم میں تنزن نہیں آکھ رہا، میری غرض ایوے اللہ مین بھی حرام تو بچائے، کہندے نے مولوی کڑوی آمین آکھو چاہ، اللہ ہر مسلمان نو حرام تو بچائے، اللہ ساڈے لقمے حلال دے کر۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا فرمان مبارک ہے، مسلم شریف وچ روایت آندی ہے، آپ نے فرمایا بندہ پرا گندا بالن مسافر ہے، مسافر دی دعا اللہ سنتا قبول کریندا، لیکن منگدا ہے تے زاریاں کر کر کے منگدا، رو رو کے منگدا، فرمایا تیرا مطعم حرام مشرب حرام مطعم حرام ملبس حرام، تیرا کھاونا حرام دا، تیرا پیونا حرام دا، تیرا پاونا حرام دا، انا یستجاب بتونیاں دعاواں کتھوں قبول ہو۔ ایک حدیث پاک وچ فرمایا جیڑا جسم حرام تے پلدا، حرام تے پلدا، آپ نے فرمایا وہ جسم اس قابل ہے کہ وہ جہنم دی اگ وچ جلایا بچے، اس بندے دی دعا قبول نہیں، نماز قبول نہیں، روزہ قبول نہیں، حج قبول نہیں، طواف قبول نہیں، قربانی قبول نہیں، صدقہ قبول نہیں، اس دی عبادت قبول نہیں، اس دی ریاضت قبول نہیں، اس دی اللہ اللہ کرنی قبول نہیں، اس دے استغفار دیاں تسبیحاں قبول نہیں، جس وقت تک اس بندے دا لقمہ حلال دا نہیں۔ یہ گل ذہن وچ رکھ کے نو، میں نمازی بن ونجاں، میں حاجی بن ونجاں، میں عمرے والا بن ونجاں، میں حج کر کر کے میں دی حج کر لواں، نا جب تک رزق حلال دا نہیں۔ اللہ پاک نے کہ فرمایا یا ایھا الرسل کلوا من الطیبات واعملوا صالحا، 18واں سپارہ نے قرآن دا سورت مومنون، اللہ فرمائے نو میرے رسولو، خطاب بھی کس نو ہو رہا؟ انبیاء کرام دی جماعت نو، یا ایھا الرسل کلوا من الطیبات، او میرے رسولو پاکیزہ کھاؤ، کہ کھاؤ؟ پاکیزہ کھاؤ، پاک کھاؤ، وَعْمَلُوا صَالِحًا، وَعْمَالِ صالحہ کرو، یعنی کہ مطلب حلال کھاونا اے ذریعہ بندا ہے اعمال صالحہ دا، بندے دا کھاونا حلال دا نہ ہوئے اس بندے کول اعمال صالحہ نہیں ہو سکدے۔ گل دوئے پاسے نکل گئی، میں عرض کرنا چاہتا ہوں او میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فاران تے کھلوتے نے، انہاں کے پیارے
آدے نے ادو بندے آندے پین توہن مار سٹے سن ختم کر دے سن منے سو کئی بندے چڑھ کے بھی گئے انہاں ویکھیا پرائیں تا بندہ کوئی نہیں نظر آیا لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں آکھا چاہاں دے پینے من گن سو اکھی نال تکنے دسدا کوئی نہیں پیا من گن سو جے میں آکھا چاہ ہاں مسلمانوں مکے دے کافر کے آدے نے جی بالکل من لے ساں اس واسطے من لے ساں اساں دل نو تسلی چا دے ساں ساڈیاں اکھاں غلطی کر سکدیاں نے محمد دی زبان غلطی نہیں کر سکدی صلی اللہ انجام اس دا کے انجام ہویا اس ابو لہب دا اللہ دے پیغمبر ایک گل جدو کیتی ہے فرمایا پھر آکھو لا الہ الا اللہ تفلحو دعا جہان اج کامیاب ہوے سو اس اگو آکھیا تبن لک سائر اليوم الہذا جماعتنا اس واسطے جمع کیتا ہی سن تیرے واسطے اے دن ہلاکت دا ہوے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نال اے جڑا گل پیا کریندا اے سکا چاچا ہے میرے پیغمبر دا اور عرب وچ جویں والد دا ادب ہوندا انجے چاچے دا بھی ادب ہوندا ہے وال چاچا بنجنی والد دی مثل ہی ہوندا ہے اس واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم چاچے دے الفاظ سن کے آپ تا خاموش ہو گئے لیکن اللہ دے پیغمبر تا خاموش ہے اتو والے جواب چا دیتا فرما میرے نبی نو آدھے تبن لک سائر اليوم سن اتو تا جواب کوئی نہیں ملا میں اللہ جواب دینا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ اس دی جڑی بیوی ہے اے ام جمیل اس دا نام ہے میرے نبی دی چاچی بھی ہے میرے نبی دی پڑوسن بھی ہے نال گھر اس اے ویندی ای مکے دے جنگلاں وچ ون کے ککری دا درخت زیادہ ہوندا لمبے لمبے کنڈے ہوندے اس تے اے جے جنگلی ککو رکھ دیو اے ہوندا اتھے زیادہ او کپیندی ہے کپ کے تے راتی گھن کے آندی مونج دی رسی رکھی ہوئی سو مونج دی رسی او گلے چا پیندی پیچھے بھار چا چیندی ہے اے چاہ کے آندی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے گھر وچ ہوندے نے آپ صبح اٹھ کے بیت اللہ شریف تہجد دی نماز واسطے تشریف لے بیندے اس وقت انہاں کمکمیاں تے روشنیاں دا دور نہیں آئی اندھیرا ہوندا آئی آپ اے عورت کے کریندی ابو لہب دی بیوی ام جمیل اے او کنڈے گھن کے اللہ دے پیغمبر دے گھر مبارک تو گھن کے تے بیت اللہ تک رائے تے سٹ گدیندی آئی تاں جے اندھیرے وچ ویسن پیراں چ کنڈے پڑسنے ایزا دے منا چاہندی ہے رب ذوالجلال فرمایا وامراتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد عرض کرنا چاہندا ہوں اللہ دے پیغمبر دا ادب کرے سیدھا اجر تے انعامات دا مستحق بندا ہے میرے پیغمبر دی گستاخی تے بے ادبی کرے سیدھا اللہ دی لعنت دا مستحق بندا ہے اللہ ہر مسلمان نو اساں ساریاں نو اپنے نبی دا ادب نصیب فرمائے ربنا تقبل منا انک انت السمیع